ہمیشہ گلاں ای وڈیاں نہیں ہوندیاں، کوئی کم وی وڈے ہو جاندے آ۔ گل کریے آپاں پنجابی دی مثال دے نال، تے گل وی آ تے مثال وی آ۔ تے ایہدے چ جیہڑا تسی کم کر جانا نا، اوہ وڈا ہو جانا۔ تہاڈے کول جے اگر کوئی علم ہے آ، جے تہاڈے کول کوئی پیسے جمع پئے ہوئے آ، جے تہاڈے کول کوئی مال جمع ہے، میرے بھائی، اوہ جمع کیتا کرایا رہ جانا، اوہدا تعلیم دا کوئی فائدہ نہیں تہانوں۔ جیہڑے تسی پیسے جمع کر کے رکھے ہوئے آ، اوہناں دا کوئی فائدہ نہیں، کیونکہ خالی ہتھ ٹر جانا۔ ایہدا تہاڈے علم دا، تہاڈے تجربے دا، تہاڈے کم کیتے دا، جیہڑا تسی علم جمع کیتا ہویا، جیہڑا تسی تجربہ جمع کیتا ہویا، ایہہ وی تہاڈے نال ٹر جانا۔ تے کوشش کریا کرو کہ ہمیشہ ہی اپنے تجربے نوں، اپنے کیتے ہوئے کم نوں جیہڑا نا میرے بھائی، لوکاں دے نال شیئر کریا کرو۔ جیہڑا وی تہاڈا ماڑا چنگا تجربہ ہے، تسی پڑھے ہو، جو پڑھائی دے وچ کسے بندے نوں نہیں پتہ لگدا، اوہدی ہیلپ کریا کرو۔ ایہہ وی اک بہت چنگا کم ہے۔ اللہ نہ کرے اج مر جانے آں تے کچھ وی نہیں نال جانا، کچھ وی نہیں جانا، خالی جانا جے۔ جدوں مر گئے تے فیر اکو ہی فکر ہونا جنازہ، جنازے the time the اعلان ہو جانا، سب کچھ نال لگا جانا۔ تے کوشش کریا کرو، کوئی ماڑے توں ماڑا بندہ ویکھ کے، جس طرح دی ہو سکے، تہاڈے کول تجربہ ہے، پیسہ ہے، تعلیم ہے، کوئی کم کیتا ہویا ہے، اوہ کسے دے نال شیئر کرو، تہانوں پتہ لگے دنیا داری کی ہے۔ ایسے بندے میں بڑے دیکھے آ جیہڑے صرف اپنے کم تے مستی دے وچ رہ کے، اوہ جیہڑا ہے لگے ہوئے پیسہ کماؤن۔ کوئی بندے ایسے لگے ہوئے جیہڑے پڑھی جا رہے آ، پڑھ پڑھ کے اپنی پڑھائی جمع کیتی جا رہے آ۔ کوئی بندے ایسے لگے ہوئے آ جیہڑے کم کرن تے لگے ہوئے، کم کر کر کے اپنا تجربہ جمع کیتی جا رہے آ۔ کوئی فائدہ نہیں۔ ایہنوں کم نوں کرو وی تے لوکاں دے نال اپنا تجربہ وی شیئر کرو۔ میرا تے خیال آ کہ گل تہانوں سمجھ لگ گئی ہونی آ۔ تے جیہڑا نا، کیونکہ میں تہاڈے نال گلاں سدھیاں صاف کردا، اپنیاں گلاں چ کوئی ول فریب، کوئی مثالاں نہیں۔ جیہڑیاں گلاں ہوئیاں زندگی دیاں، اوہ تہاڈے نال شیئر کر رہے ہاں۔ تے یوٹیوب چینل نوں اپنے نوں تسی سبسکرائب کر کے رکھنا۔ ساریاں ویڈیو والا جیہڑا اوہ بٹن ہوندا نا، اوہنوں وی آن کر لینا، تاکہ تہاڈے کول میری جیہڑی نویں ویڈیو، میں نویں فلم بنانا ہونا، اوہ تہاڈے کول آندی رہوے۔